بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کی حال ہے بھراواں دا؟ میٹھے ہو؟ ٹھیک ہو؟ میٹھے ہو، اج بہت ضروری گل کرنی ہے اوورسیز پاکستانی منڈی بہودین گروپ تے ڈی پی او صاحب دی خدمات دے واسطے. پہلو میں گل سنا سا با نواں نواں بھائی آ 15 ساڈے علاقے وچ نہ چلی گئے سروس، تے میرے ایک دوست ہی لگ دین بھائی او نویں نویں ٹیچر لگے، تے ہر ویلے اس لے منڈی ایف ایم چلنا انہاں او سننا، تے ایف ایم اتے بار بار مطلب 15 دا ذکر ہونا، تے جو بھی مسائل نے یا ایمرجنسی 15 تے کال کر. وہ سارے لوکاں تو نہ لاندا تے سولنگ لاندا، ہن سڑک ہی اس لیے سولنگ لاندا، تے آئی رتاں آنیا جڑا بھی وکین راہ جانا وہ اتنے نہ گھر وڈا ٹرالا جڑا نہ کمادے دا لدے پیا، تے مل تے جانا نہ تے وہ بھائی ہری جڑے نہ وہ سکوٹر تے سکولو آئے انہوں ویکھیا برا سارا بند، انہاں تھوڑا جہا پریترے ہو کے نا 15 تے کال چدری دستا چلا وہ جنہ دا کباد جڑے لتے ہن پا انہاں دے مخالف ہن 15 نو سا کہ با جی آ فلانا راہ ہے تے ایتھے ایمرجنسی ہے تے دستی پہنچو. 15 والے بھی اس لیے بڑے جوشیلے تے نواں نواں کام ہے اوٹر مار دے ہو جناب دستی دا 15 منٹاں چ اتھے لوکیشن تے اپڑے، تے اگے وہ بھائی ہری کھڑے تے انہاں 15 والے پوچھیا با کی گل ہے بھائی یار دسیا بھائی آ ٹرالا یہاں راہ تک کڑوا کے لدے نا سارا راہ یہاں بند کیتے ہیں. وہ اگے نا پولیس والا بھی کوئی زمیندار آئی اس آخیا بھائی آفرین پھر آنے با کمادے والا ٹوٹا گلا ہوں کیویں ٹرالا کھلوا کے لدن، تو کس ویلے مڑو ٹرالے ٹریکٹر چھکن انہیں پہ تو ہی کھلوا کے لدنا اور کتنے تو تھوڑا سکوٹر تھلے لا لے ہوں 15 یہاں کام واسطے رہ گئی جی با ہوں ٹرالے راہ تو ہٹوی پھرے جی بھائی اس تو ہی میں ایتھے عرض کرن آیا وا. سب تو پہلو میں شکر گزار ہاں بڑے کمپیٹنٹ آفیسر نے جناب ڈی پی او منڈی بہودین سید علی رضا صاحب، میرے چیئرمین چودھری شاہد رضا رانجا صاحب، اوورسیز پاکستانی منڈی بہودین گروپ انہاں اسی اپلیکیشن دیتی آئی با ساڈے اوورسیز واسطے ایک الگ ہیلپ ڈیسک قائم کیتا جاوے جتھے اسی اپنے معاملات اپنی شکایتاں درج کروائیے، تو انہاں اس تے فوری عمل کردیا ہویا ساڈی ریکویسٹ نو ایکسیپٹ کردیا ہویا اپنے آفس وچ ایک اوورسیز ہیلپ لائن دا آغاز کیتا ہے. نمبر ہے، فون نمبر بھی نال ہے، تے اپلیکیشن جڑی دتی تے آ جڑی اودی منظوری ہوئی ہے وی میں بڑا انہاں دا شکر گزار ہاں. تے بھائی مدثر احمد صاحب اے ایس آئی او دے انچارج نے ریکویسٹ ہن تواڈے اگے بھائی اے ہن انج نہیں کر لینا بھائی ساڈیاں ککڑیاں دیہاڑی نکلیاں روڑی تے ڈگر ہو گئی ہے گھرے دی دسیا بھائی اجے تھا ککڑی وڈی جڑی رتی ہے نسیل اجے گھر کو نہیں آئی میں اوورسیز بولنا پیا یہاں کام واسطے بھائی ڈیسک نہیں بنیا تاری بڑی مہربانی. ضروری معاملات اور انتہائی ایمرجنسی دے جڑے واقعی بہت سیریس نے تے انہاں واسطے تے انہاں نے بھائی ہوں اتوں آفس چو کڈنا نہیں کر لینا اتنے آخسا ہستے رہو وستے رہو تے اچھے ہاں ٹالا چ رہو. تو ایک بار مڑ میں بہت شکر گزار ہاں ڈی پی او صاحب دا اور اپنے اوورسیز پاکستانی گروپ دا اور یورپ دا کوآرڈینیٹر ہونے دے ناطے اوورسیز دا میرا حق ہے کہ میں آفیشلی شکریہ سر دا ادا کراں. بہت شکریہ، رب دے وعدے.